صلوات کا پڑھنا بہت بڑی عبادت ہے۔ صلوات ایسی عبادت ہے جس میں لا شریک شریک ہے۔ بلند تر صلوات پڑھیے، اللہم شہدائے ملت جعفریہ بالخصوص شہدائے پشاور کے لیے کی درجات کی بلندی کے لیے بلند تر صلوات پڑھیے گا، اللہم صلی علی۔ میں ملتمس ہوں ذاکر آل محمد آل جناب سید قمر رضا نقوی صاحب سے کہ وہ ممبر پہ تشریف لائیں اور فضائل و مصائب آل محمد علیہ السلام بیان فرمائیں، اور ان کے فوراً بعد ذاکر سید غلام بادشاہ صاحب آف شادیوال وہ خطاب فرمائیں گے۔ بلند تر صلوات۔ شکریہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی تیرے چاہنے والوں کی خیر ہو۔ نعرہ تکبیر، تھوڑا مزاج بلند کرو، نعرہ رسالت، مانند قرآن اپنے ہتھاں تے عقیدے بلند کر سو، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، مرشدزادی دے دشمنات تے لعنت، آقا زادی دی ذات تے نظرہ جھکا کے بلند آواز نال ایک صلوات پڑھو، اللہم صلی علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مادن تنزیل، معنی تعویل، خاصان رب جلیل، میزان مستقیم، وجہ رب کریم، نور قدیم، کاف تے نون دے درمیانی امر۔ سویرے سویرے بندہ چپ ہوئے، ذاکر نو ٹینشن نہیں ہونی چاہیے، لیکن میں ایک جملہ عرض کیتا ہے، کاف تے نون دے درمیانی امر۔ بیٹا انسان کی طبیعت کے دو رخ ہوتے ہیں، پہلے بندہ ارادہ کردہ ہے کم مکمل ہوندہ ہے تے امر بندہ ہے۔ پہلے ارادہ ہے کم مکمل ہے تے امر ہے۔ سرکار محمد مصطفیٰ بادشاہ کو ایک بندہ آیا، قدمت ہتھ لا کہدا یا رسول اللہ، اللہ دا بھی کوئی ارادہ تے امر ہو سی؟ مسکرا کے فرمیدن اللہ دے ارادے نو محمد آہدن تے اللہ دے امر نو علی آہدن۔ مولتن سلامتی۔ سید الوسیع بسم سید الوسیعین، وارث اسمان و زمین، حبل المتین، سید الانبیاء، سید الاولیاء، سید الاوصیاء، شاہد و مشہود، عابد و معبود، ساجد و مسجود، ذات مقدست عام انسان نہیں، قرآن دا کاری بن کے بیماران دی شفا واسطے، منکر دی قضا واسطے، خوشنودی مصطفیٰ مرتضی و سید واسطے صلوات باواز بلند، اللہم صلی علی محمد۔ بھائی جان دو جملے ہیں، دعائیہ کلمات، کریم حسین دا کریم اللہ، رحیم حسین دا رحیم اللہ، رحمان حسین دا رحمان اللہ۔ بانیان مجلس پیر ندیم شوران دی، میرے عزیزاں بھیراواں دی پر خلوص محنت، توڑا سننا سڑا پڑھنا، مالک عبادت شمار فرما۔ آمین آنکھ لویا جے، کیونکہ یہ وہ وقت ہوتا ہے جب سرکار خود تشریف فرما ہوتے ہیں۔ تسی لیٹ ہو جو، سرکار لیٹ کدی نہیں ہوئے، سرکار پہلوں اپنی صف تے تشریف فرما ہوتے۔ یار کتنے خوش نصیب ہاں اسی تے کتنے خوش نصیب ہو تسی، کڈے مقدر نے تواڈے کہ اسی سرکار دے ممبر تے کھلو کے سرکار دیاں گلاں پہ کر دیاں۔
ਤੁਸੀਂ ਸਰਕਾਰ ਦੇ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਸਰਕਾਰ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਪੇ ਸੁਣਦੇ ਹੋ। کیا مقدر ہے, کیا نصیب ہے. حیدر بھائی, کاظم بھائی بہت پرخلوص طریقے نال مہمان نوازی پہ کر دن. مالک میرے بھراواں دی توفیقات وچ اضافہ فرمائے. اچھا قدرتی طور تے اج 2 شعبان آ گئی. میرا دل ہے میں اج تن دوویں رخ سناواں, جشن بھی سناواں. میں جتنا وقت بچ گیا اسے ذکر مصائب بھی ہو سی. میں اج دے اس مقدس مقام تے کھلو کے اج دی مجلس دا پہلا فکر آکھن لگا اللہ دی پوری کائنات وچ جس دی نالین عباس واسطے سجدہ گاہ ہوئے اس نو عالیہ زینب آہدے. میں جان اگر پیار کرو تو صرف 2 یا 3 منٹ میرا دل ہے 4 مصرے میں پڑھنا چاہوں. دوسرا فکرہ اگر برداشت کرو سویرے سویرے. قرآن نے چلا ارشاد فرمایا اے رسول ان سے مباہلہ کرو, یہ عیسیٰ کو میرا جز مانتے ہیں, یہ عیسیٰ کو میری اولاد مانتے ہیں. بی بی دا ایک لقب ہے شریکت الحسین. قرآن میں اللہ نے ارشاد فرما دیا, واضح فرما دیا اولاد جز ہے باپ کل ہے. اللہ دی پوری کائنات جس دی جز دا لقب شریکت الحسین ہوئے وہ کل علی کتنی عظمت دا مالک ہو سکتا. 4 مصرے میں بی بی دی عظمت دے پڑھ لگا سناواں. کس عظمت دی مالک ہے؟ علی بادشاہ دی بیٹی. قرآن میں حروف مقطعات ہیں. معصوم فرماتے ہیں انہیں کھولنے کی کوشش مت کرنا کیونکہ یہ ان میں راز بند ہیں. حروف مقطعات اللہ دی پوری کائنات جیڑی بی بی عالمائے حروف مقطعات ہوئے اس عالیہ نو زینب آہدے. ایک بڑی روحانیت ہے محفل ہے. اگر دل ہوئے تو 4 مصرے پڑھا. کس عظمت دی مالک ہے مرشدزادی. بسط خلوص بسط احترام کہتا ہے. بسط نہیں پہلے مصرے نام بھی اگر سمجھ آوے کوئی تکلیف نہیں, لیکن چوتھے مصرے تو بولے بسط خلوص بسط احترام کہتا ہے. اسے حسین بھی عالی مقام کہتا ہے. سلام بھیجا ہے جب سے علی کی بیٹی نے زمانہ ہور کو علیہ السلام کہتا ہے. لو جی 4 مصرے میں اور پڑھ لاں. 4 مصرے اور پڑھ لاں محسوس. چلو اینی دیر بسم اللہ. سرکار نے فرمایا تھا بسم اللہ لو جی ہوں ٹھیک ہے. پھر 4 مصرے بھی پھر میں قصیدہ پاک پڑھا. اچھا چلو میں پڑھ دینا کالی کالی. سرکار نے فرمایا تھا میں کل علم اسے دوں گا جو مرد ہوگا. ایک بڑے سارے قادلہ بڑیاں بڑیاں مچھاں ناف تائیں داڑھی ہاتھ بن کے کہا سرکار کیا ہم مرد نہیں؟ مسکرا کے فرمانے لگے اپنی زبان کو بند رکھو, کل جب مرد آئے گا میں اس کے چہرے کی زیارت کرواؤں گا. اے ہتھاں نو سلام ہے, اے توڑے عقیدے نو سلام ہے. مولا تو سلامت رکھے. ڈھیر سریاں عزتاں ہوں. سرکار کیا ہم مرد نہیں؟ مسکرا کے فرمانے لگے اس مرد کو مرد مانتے جاؤ, مرد کہلواتے جاؤ. کٹایا جی نا داد ایتھے ہی رویا جی. تے اگلے میں جملے عرض کراں تے 4 مصرے آکھاں اگلے فکرے. چلو زیادہ انتظار نہیں, بڑی جلدی میں قصیدہ پاک بچے عزیز کھلو گئے تے بالکل نواں جا قصیدہ غالباً پہلی محفل ہے جس وچ میں شروع کر لگا.
لیکن 4 مصرے چونکہ میں وعدہ کیتا ہی تھا مکمل کر کے تے قصیدہ پاک شروع. تاریخ اپنے آپ کو دہراتی ہے، زمانہ اپنے آپ کو دہراتا ہے. تاریخ نے اپنے اوراق کو الٹا، اپنے ویلے دے محمد نے اپنے ویلے دے علی نو سامنے بٹھائے، مرشد حسین نے مرشد غازی عباس نو سامنے بٹھائے. پیشانی تے بوسہ دے کے دن غازی اپنی زبان سے کہو کہ غازی کسے کہتے ہیں. قدمت ہاتھ لا کے دے سائیں جہاں پہ مرشد بولنے والے ہوں وہاں مرید کا کیا کام ہے. آپ فرما دیجئے کہ غازی آپ کی نگاہ میں، حسین کی نگاہ میں غازی کا کیا مقام ہو سکتا ہے. پیشانی تے بوسہ دے کے دن غازی اگر تم اپنے وجود پر حسین کے عقیدے کی بات کرتے ہو تو غور سے سنو، اللہ نے تمہیں اتنے اختیارات عطا کیے ہیں. اگر تم اپنی مرضی پہ آؤ تو سورج سے پانی کو نچوڑ سکتے ہو. اگر تم اپنی مرضی پہ آؤ دن کو رات میں بدل سکتے ہو، رات کو دن میں بدل سکتے ہو. اگر تم اپنی مرضی پہ آؤ مرد کو عورت کر سکتے ہو، عورت کو مرد کر سکتے ہو. بنو ہاشم دے درمیان بہ کے شب عاشور کربلا دی سرزمین تے مرشد عباس دی موجودگی سرکار حسین مسکرا کے فرمیدن جو اپنی پیاس سے لہروں کو پال سکتا ہے، جو اپنی پیاس سے لہروں کو پال سکتا ہے، سراب دست جو سمندر میں ڈال سکتا ہے. کہا حسین نے میں کل علم اسے دوں گا جو بغیر بازوؤں کے پرچم سنبھال سکتا ہے. جی زیادہ انتظار نہیں انجے میں نا سرکار حسین بادشاہ تے سرکار غازی بادشاہ قصیدہ بالکل اگر میرے نال پیار فرماؤ تے تساں ہی سانو ریاسل کروانی تاں اگے جشنہ تے ساں ایک قصیدہ پڑھنا. شابان آ گئی، حسبی اللہ. شابان آ گیا، بولو. پہلی گزر گئی، آج دوسری، کل تیسری ہے، پرسوں چوتھی. پہلی بھی آج دا دن بھی مطہر دن ہے جڑی 3 تے 4 ہے. کائنات دا منظر کیا ہے، شابان اچ کی ہویا ہے، لوکاں نوں دسیے کیوں اسی خوش ہونے ہیں، ساڈی خوشی دا مقصد کیا ہے، ساڈے اندر لالچ کی ہے. اسی کوئی جاہل قوم نہیں، اسی سارے دے سارے بادشاہ نوں منن والے بیٹھے. جے اتفاق کرو پیار فرماؤ تے قصیدہ پاک شروع کریے. نہیں انج نہیں، باجماعت صلوات پڑھو بلند آواز نال. لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ، لمحے خوشیوں کے ہیں اہل بیت کے در پہ. حور و ملک گل مرسل آئے ان کے در پہ، حور و ملک گل مرسل آئے ان کے در پہ. کل عالم عمران پہ دیکھو نور کا جو سایہ ہے، اس لیے کہ اب یہاں شابان آیا ہے. ڈھیر سریاں استاؤں میں نا ہاتھ بلند کر کے نعرہ حیدری. ہاتھ بلند کر کے حیدری. اچھا پہلے 2 مصرے تو سننے. 3 شابان دی حیا آلود صبح دے غیرت مند سورج نے آنکھ کھولی. میں مصرے عرض کر لگا کون دنیا تھی آئے. پہلے 2 مصرے تے اگر تساں لطف وصول کیتا جیڑی تواڈے دل وچ دعا ہے اپنے لباں تے رکھو، دل تے رکھو. آخری بند تک بولیا جے ضرور کون دنیا تی آئے. شعر تے گھر کیا لگا. وحدت کی تفسیر کی آمد ہے، فطرت کی تقدیر کی آمد ہے. نہیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. پیر ندیم شاہ جی میں مصرے چوتھے مصرے تے میں رکنا پوے گا. کیوں رکنا پوسی؟
مصرے بڑے وزنی ہیں کون دنیا تے شعر تو کر کیا کرتے چاہنا وحدت کی تفسیر کی آمد ہے قدرت کی تقدیر کی آمد ہے عرض و سما یہ جھوم کے کہتے ہیں آج سخی شبیر کی آمد ہے یار انجے سمجھو بے سرکار دی آمد دا دن ہے ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری بابا جی میں کوئی خوش آمد نہیں پہ کردہ گزشتہ سالہ نہ لوں کوئی عجیب جی روحانیت میں محسوس پہ کردہ کوئی لفظ میرا زمین تر مجھے اچھا تھوڑا دل ہوئے تے شعر مکمل آکھی پورا پڑھیے شعر ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری شعر تو کر کہنا چاہنا وحدت کی تفسیر کی آمد ہے قدرت کی تقدیر کی آمد ہے عرض و سما یہ جھوم کے کہتے ہیں آج سخی شبیر کی آمد ہے آئے ہیں سب خوب بھی دیکھو یوسف اور یعقوب بھی دیکھو آئے ہیں سب خوب بھی دیکھو یوسف اور یعقوب بھی دیکھو کہتی ہے کربل وہ میرا حکمران آیا ہے گھر علی کے دوسرا سلطان آیا ہے ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری ترے دی گل ہوئی اگر 4 دی نہ ہوئی پھر 4 ناراض ہو سی کوئی لفظ میرا زمین تر ونجے ہونی چاہی دی جتھے حسین دی بات ہوئے اتھے بادشاہ غازی عباس دی بھی بات ہونی چاہی کوئی مصرہ جایا نہیں کرنا انجے سمجھو بھئی نجفتی دھرتی چ بیٹھے ہو سامنے بادشاہاں دی ذریعہ ہے تے بادشاہاں دے پتران دی گلاں پہ سننے کوئی لفظ میرا زمین تر مجھے کون دنیا تی آئے میں 4 دی گل پہ کردہ ممبر دی قسم اس نلوں وزنی مصرے اگر میری شاعری چھوندے تو میں ہو سکتا ہوں پہلے بیان کردہ لیکن میں جڑے مصرے عرض کر لگا کون دنیا تی آئے شعر تے گھر کہنا چاہنا عصمت کا احساس نظر آیا زہرا کے وہ پاس نظر آیا عصمت کا احساس نظر آیا زہرا کے وہ پاس نظر آیا جس کو مانگے سجدوں میں زہرا 4 کو ہے عباس نظر آیا توڑے ہتھاں نو سلام ہے توڑی زبانوں نو سلام ہے توڑے عقیدے نو سلام ہے ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری بابا جی ایک حکم دی تعمیل بادشاہ ممبر تے تشریف فرما ہو گئے سید غلام عباس کاظمی صاحب ساڑھے علاقے دا فخر بزرگان دی قدر کر لینی چاہی دی ہے انہاں دی زندگی دے ویچ ویچ میں دعا پہ منگنا آل اللہ مقامہو پیر سید شفقت محسن کاظمی دنیا تو پردہ کر گئے ساڑھے واسطے ہو ایک بڑا بڑا سرمایان مالک انہوں دے درجات اچ مزید بلندی نصیب فرما مالک انہوں دے بچیاں نو صبر عظیم نصیب فرما لو جی میں حسین بادشاہ دی فضیلت دا ایک قصیدہ پڑھ لگا بادشاہ دی کریمی تو سنا من لگا حکم کی تعمیل میں قصیدہ پڑھنے لگا اچھا بابا جی ایک نا ساڑھے گجرات اچ ایک سید ہے لائیو مجلساں چلا رہے ہیں انہوں نے ایک دیڑے ایک ٹائٹل تیار کر دیتا منو بڑا سونا لگا پہلا لکھیا سی شاعر اہل بیت عطائے کلندر ذاکر سید قمر رضا نقوی نال انجنا وڈا سارا نا چھوٹا سی میرا وہ لفظ وڈا سی اگے لکھیا سی منگتا حسین دا وہ جڑا لفظ ہے نا مینوں ایڈا کو سونا لگا ہے تے وہ میں قصیدے چکے استعمال کیتا ہی تے سید نے وہ ٹائٹل بنا دیتا تے ایسا کچھ جڑ گیا کہ سید قمر رضا نقوی منگتا حسین دا
जे सारे मंगते हो तो पढ़ा हुसैन दी करीमी। एक बार जमात सलवात पढ़ो ना कसीदे वाली बुलंद आवाज ना। असां पीर हुसैनू मनिया जेड़ा वाकिफ हर एक हाल होवे। दिल झुकदा उसे पासे नू जिथे पाक नबी दी आल होवे। सुन पाक नबी मेरी अर्जी नू हमरा सखी लजपाल होवे। माशर दे मुश्किल वेलियां विच तेरा पाक निवासा नाल होवे। रब ओनू वंडदा है सदका हुसैन दा। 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 जेड़ा बंदा बन जावे मंगे ता हुसैन। हाथ बुलंद करके नारा या हैदरी। ढेर सारियां इस्तावें ढेर सारे वक्तों में कोई जुमले नहीं। फर्क किसी वेले लग ही जाता है तो कुछ इंज दे भी जी विच बैठे होंदे ने बाद च फिर ना बाहर जाके आंदे ने मैं नोट कर लिया सी। आखिरी बंदे तक तेनू सरकार नोट पे कर देने, ये ध्यान रखी। कोई लफ्ज़ मेरा ज़मीन तर वजे कि सजमत दा मालिक है हुसैन। हुसैन नू लिखना भी आसान नहीं, हुसैन नू सोचना भी आसान नहीं, हुसैन दी करीमी बयान करना भी आसान नहीं। हुसैन नू लिखण वास्ते, समझण वास्ते, सोचण वास्ते या मुर्तज़ा होना चाहिए, या मुस्तफ़ा होना चाहिए, या किबरिया होना चाहिए। लेकिन कमर नकवी एक सैयद हो के हुसैन दी दहलीज दा कमी बन के मैं हुसैन दी करीमी पे पढ़दा। कौन हुसैन कि सजमत दा मालिक हुसैन। शेर देखो क्या आखण लगा। बाबा अली नाना पाक रसूले। बाबा अली नाना पाक रसूले। और की दसामा पाक बतूल है। हाथ बुलंद करके नारा या हैदरी। इंज अगर हाथ बुलंद रवें ते आखिरी मिसरा पढ़ लगा। मैं दुबई गया पिछले साल कोई ना 20-25 दिहाड़े उत्थे ना कोई मेलसा सन ते उत्थे मैं मिसरा पढ़ ही नहीं सके। उत्थे हमें मिसरा नहीं जी उत्थे नाम ही लैके जान नहीं, जिथे जाके तो ये अगों सुनन नूं मिले भी ना लैके लानत नहीं पानी। उत्थे जान की लोड़ ही किहड़ी है। उत्थे मैं शेर नहीं पढ़ सकिया। मैं जड़ी बारगाह गया उन्हें कसीदे की फरमाइश की नाल हल्का आज आख्या बाबा जी माहौल का ख्याल कीजिए, यहाँ पे नाम लेकर लानत नहीं डाल सकते। मैं कहा जी ऐसे मुल्क नूं की करना। बेशक अगले महीने फिर मैं जा रहा, लेकिन उत्थे जाके इंदियां गल्लां बंदा कर नहीं सकता क्योंकि 3-6 महीने की सज़ा किसी सियाणे बंदे मत दी है। बंदा 3 महीने जेल कट के उत्थे आवे, बिचों बच्चे जड़े भुखे पे मरन। महसूस न कर सो। मैं मिसरे अर्ज कर लगा कि सजमत दा मालिक हुसैन, कि साउंड दा मालिक हुसैन। आखिरी मिसरे कुरान मजीद अल्लाह ने तवल्ला भी रखा है, तबर्रा भी रखा है। इस वजह तो मिसरे उस संग लिखन शेर तो क्या कहना चाहना। बाबा अली नाना पाक रसूल है। बाबा अली नाना पाक रसूल है। और की दसामा पाक बतूल है। और की दसामा पाक बतूल है। जेड़ा ईद नाल लड़े होंदा बतूल है। जेड़ा ईद नाल लड़े होंदा बतूल है। अजय नहीं तो समझे रुतबा हुसैन दा। अजय नहीं तो समझे रुतबा हुसैन दा। आज भी यजीद नो है खतरा हुसैन दा। मेरे सरिया इस्लामन बस एक कसीदा मजीद। बिस्मिल्लाह। मालिक तो सलामत रखे। ढेर सारियां इस्लामन पीर नदीम शौरी, पीर मिठू शाह जी, इन्हों के खानदान के जितने मरहूमीन मैं पहले भी दुआ मंगवा चुके हैं, लेकिन मजीद मैं वाजिब समझते हुए मालिक तमाम दे दर्जात मजीद बुलंदी नसीब फरमा।
ਅੱਛਾ ਆਮੀਨ ਆਖ ਲਵਿਆ ਕਰੋ, ਉਹਦਾ ਇੱਕ फ़ायदा ਹੁੰਦਾ है, एक नहीं कई फ़ायदे ने। मैं आमीन की फजीलत बयान करनी शुरू करूं, कल का सूरज तलू हो सकता है, आमीन की फजीलत के जुमले ख़त्म नहीं हो सकते। आमीन आख्या करो, भावें कोई माड़ा जहा बंदा भी खलोवे ना मैंबर ते मेरे जहा मस्कीन, तो भी आमीन आख लव्या करो। ठीक सारे मैं एक दुआ मंगन लगा, मालिक ये सईदा ने जड़ा पुरखलूस एहतमाम फरमाए, मालिक इन्हां दे रिज़्क़ विच मज़ीद वुसअत अता फरमा। और मैं त्याना दस्तरखान सारा साल ही इन्हां दा चलदा रवे, रोज़ ही मजलिसां पे करां, इन्हां दा भी फ़ायदा होवे, ज़ाकरां दा भी होवे ते सुनन वालियां दा भी फ़ायदा होवे। गल दी समझ आई जे? थोड़ा जिहा फ़ायदा मैं होर करना चाहना, इत्थे बैठिया मैं उस इमाम दी फजीलत दा कसीदा शुरू कर लगा जिसे अली भी कहते हैं, नकी भी कहते हैं। अगर सारे प्यार फरमाओ तो पीर गुलाम बादशाह जी, मैं दो, एक सैयद सामने एक सैयद पिछे, इन्होंने दोवां सईदां नूं नाल लैके पीर नदीम शाह जी मैं कसीदा पढ़ने लगा सरकार इमाम अली नकी अलैहिस्सलाम की फजीलत का। मैं तस्बीह शुरू कर लगा तो मैनू आखण की लोड़ ही नहीं, मैं हुण मेरे नाल बोलिया जे वो तस्बीह इंज दी है वो बंदे नूं आप ही हिला लैंदी है। कोई गल दी समझ आई जे? एक बाजमात सलवात पढ़ो तो कसीदा पाक शुरू करी। नहीं किसी वेले ना शबीने वाली सलवात पढ़ दो, जाकर घबरा जाता है, बुलंद आवाज़ नाल सलवात पढ़। हक अली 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 मौला अली नकी, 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 हक अली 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 मौला अली। हुण जेड़ा बंदा मेरे पढ़दिया सारी मजलिस विच नहीं बोल सकिया, झोली तू फैला, दुआवां दा अंबार ला, जे मैं मिसरे पढ़ा, जे दरवाजे तो बाहर निकलन तू पहले तेरियां दुआवां मुस्तजाब न होवन, फिर इमाम दी फजीलत दा कसीदा पढ़न दा फायदा ही कोई नहीं। मैं अली नकी पे पढ़दा, ओ मौजू पे पढ़दा। पीर गुलाम बादशाह जी जड़ा मौजू मिंबरां ते घट बयान कीता वेंदा, ए नहीं जो जाकिर जानदे नहीं, सिर्फ तुसी सुनते नहीं, उंज नहीं सुनते जिमें सफीन खैबर ते खंदक सुनते हो। अगर वादा फरमाओ कि जिमें सफीन ते खैबर ते खंदक पढ़ींदी ते सुनींदी, जे अली नकी दी फजीलत दा कसीदा सुनांदा पिया, फिर इज्जत तुसा रखनी, कसीदा मैं पढ़ना। अगर वादा फरमाओ तो हाथ बुलंद करके हैदरी मौला अली नकी, हक अली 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 मौला अली नकी, हक अली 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 मौला अली नकी, हक अली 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 मौला अली नकी। नकी का नाम जो ले लो जरूर मिलता है, नकी का नाम जो ले लो जरूर मिलता है, कभी जो मांग के देखो जरूर मिलता है, कभी जो मांग के देखो जरूर मिलता है। मैं एक मिसरा कहूँगा इमाम के बारे, मैं एक मिसरा कहूँगा इमाम के बारे, अली नकी का मोहम्मद से नूर मिलता है, अली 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 मौला अली नकी। मालिक तुम सलामत रखे। ढेर सारियां इस्तावन ज़्यादा इंतज़ार नहीं, बहुत मैं मजलिस पढ़ गया इत्थे, मैं मनवान ते कदी आया ही नहीं। बावेरां दा भी घर है, मेरा भी घर है, बहुत पुराने कदीम दे अज़ादार। मैं अली नकी बादशाह दी फजीलत दे चंद जुमले अर्ज करना चाहना। मेरे वास्ते ये सारे मैंबर तो जोड़े होंगे ना, यही लैके टुर जाते हैं, इन्हों का हक बनता मेहनत जो करते हैं। आखिरी बंद तक किसी वे घरों एक भी पढ़न निकले हो ना तो 3 लभ जाती, वो जड़ियाँ उतलियाँ 2 होंदियां ने, पता नहीं होंदा। ये हुसैन दी करीमी वो दसन बुझण तो बगैर ही दे छड़दे। आखिरी बंदा कोई लफ्ज़ मेरा हुण ज़मीन ते न मंजे। इमाम तकी बादशाह दुनिया तो पर्दा कीता है, इमाम अली नकी बादशाह दा छोटा सिन आई, सिन छोटा आई, अली जब भी हो अली छोटा नहीं हो सकता। बोले अजे बस इंजे बोले आओ थोड़ी दाद दे साइज। मैं अगले मिसरे अर्ज कर लगा। 14 अंतरे ने, लेकिन मैं सारे नहीं पढ़ सकता। वो ना हो मैं 14 पढ़ा अगों बावेरी भी जिंदगी मैंने पढ़नी ना थी।
میرے بزرگاں دی جگہ تے تھوڑا جا نا خوشی دا اظہار پیا کرنا. آج 2 شبان ہے تاں میں اتنا مسکرانا پیا. آخری بندہ کوئی لفظ میرا ہن ضائع نہ کر سو. امام تقی بادشاہ دنیا تو پردہ کیتا ہے. امام علی نقی بادشاہ, چھوٹا سن, حاکم وقت, حرام زادے نے سارے کو کمینے تے اللہ دی لعنت ہوئے. پروگرام ترتیب دیتا ہے علامہ جنیدی نو بلاؤ. اس ویلے دا کو بڑا بڑا عالم سی, ٹھیک, بڑی ساری پاگ رکھ کے اس ارادے نال آیا ہے انہوں تعلیم دیو, اے بچہ جوان ہو سی, ساڑھے دین دے مطابق گلہ کر سی. انہاں حرام زادیاں نو کیا بتائی جو معصوم معلم کا محتاج نہیں ہو سکتا. بولے آجے, بولے آجے, معصوم معلم کا محتاج نہیں ہو سکتا. ایک مہینہ گزریا, ایک گھر دیتا گیا. اتھے امام پاک دنیا دی نظر چ جنیدی انہوں پڑھا رہے. ایک مہینے تو بعد آواز شاہ جی بازارے جا رہے ایک جوان ملے. آواز دے کہ علامہ صاحب دسو تو صحیح علی نقی نو آج تک کی پڑھایا جے؟ مسکرا کے دا اپنا سوال تبدیل کر, اے نہ پوچھ پڑھایا کیجے, اے پوچھ پڑھیا کیجے. اے ہتھاں نو سلام ہے, اے توڑیاں زبانوں نو سلام ہے, توڑے عقیدے نو سلام ہے. زندگی دا پتہ کوئی نہیں. میں اگلے میں سے عرض کر لگا اچھا یہ دا مطلب یہ ہے کہ تسی پڑھ دے رہے ہو؟ حسبی اللہ, میں انہوں دا نوکر, میں انہوں دا کمی, میں انہوں دا شاگرد, میں انہوں دا طالب علم. اچھا پھر جنیدی صاحب ہون دسو علی نقی دا مقام کیا ہے؟ کیونکہ ہون تسی نوکر جو ہو گئے, نوکر بن کے ہون جنیدی عالم دین نہیں, نوکر بن کے علی نقی بادشاہ دی دہلیز دا کمی بن کے مسکرا کے علی نقی بادشاہ دا قصیدہ شروع کیتا ہے. حق علی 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 مولا علی نقی, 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 حق علی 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 مولا علی نقی. نقی کے پیار نے قسمت سنوار ڈالی ہے, نقی کے پیار نے قسمت سنوار ڈالی ہے. سنو کہ اب سے جنیدی فقط سوالی ہے, سنو کہ اب سے جنیدی فقط سوالی ہے. جو ان سے مانگنے آتا ہے سر جھکاتا ہے, جو ان سے مانگنے آتا ہے سر جھکاتا ہے. وہی شریف ہے بندہ, وہی حلالی ہے. بہت قبول مجلس. 4 مصرے آخری تے دعا دا طالب. ایک لفظ بخیل, ایک لفظ رزیل, ایک لفظ ذلیل. یہ سارے پین پرا نے, اور میں سادی زبان نہیں سمجھا نہیں سکتا. انہاں دے مطلب موانی تقریباً رلدے ملدے بن, لیکن فیروز اللغات نہیں, الفاظ موانی کی کتاب سے نہیں. میں فقیر سیدی زبان تو نکلے جملے, میں قلم بند کیتن, میں علی نقی بادشاہ دی جڑی تسبیح ہون شروع کر کے اگوں مائنہ لفظاں دی ڈیفینیشن کر لگا. ہون میرے سامنے ایک کلندری نعرہ تے آونا چاہیے جتھے مصرہ مکے. اگر میں نل وعدہ فرماؤ تو میں 4 مصرے مزید عرض کرنا چاہنا, شیخ کو کہنا چاہنا. حق علی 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 مولا علی نقی, حق علی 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 مولا علی نقی, حق علی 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 مولا علی نقی, حق علی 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 مولا علی نقی. جو ان کی بات چھپائے بخیل ہوتا ہے, جو ان کی بات چھپائے بخیل ہوتا ہے. وہ اپنی ذات کے اندر رزیل ہوتا ہے, وہ اپنی ذات کے اندر رزیل ہوتا ہے. کمر کی بات کو ذہنوں میں نقش کر لینا, کمر کی بات کو ذہنوں میں نقش کر لینا. میرے امام کا منکر ذلیل ہوتا ہے. علی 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 مولا علی نقی. ادا پیاں وچ کسے دا گیا کچھ نہیں, علی دیاں دیاں دا ریا کچھ نہیں. اس میں 2 وینڈ کر لیں, اگر کوئی کمی بیشی رہ گئی مطباوری ممبر تے تشریف فرمائیں. ممبر انہوں دے حوالے پکر دا. وچ معاشر دے ہائے وہ سین میں
دی میں ایک کوئی وین یا دو وین کرنے تے حوصلے نال اج کرنے تے آسی حالت دے نالے کیڑی حالت ہو سی وچ جھولی حسین سند دے پرزے اتے خون آلودہ وال کر لویا جے وین کر لویا جے وین کر لویا جے وین میں توڑے حکم دی تعمیل مکمل دوڑا پہ پڑھ دا میں کیڑے ویلے دا وین شروع کیتا ہے میں بڑے حوصلے نال تسا محسوس کیتا ہو سی آج میرا دل پہ کرتا میں حوصلے نال پاویں 2-4 منٹ ہی وین کرا لیکن حوصلے نال کرا کوئی من جلدی نہیں میں کیڑے ویلے دا وین شروع کیتا ہے معاشر دا میدان ہو سی ہر پسوں اعلان ہو سی باویں کوئی نبی ہوئے باویں کوئی ولی ہوئے باویں کوئی وسیع ہوئے آج اکھاں بند کر لو میدان حشر وچ محمد دی بطول آونا چاہدی ہے ہر کہیں دیاں اکھاں بند ہو سن لیکن محمد مصطفیٰ دیاں اکھاں کھلیاں ہو سن آواز گالے کا سی محمد آج تم بھی اکھاں بند کر لے میں ڈا سونا اللہ میں ڈیتا سکی دیئے آواز گالے کا سی بے شک تڑی سکی دیئے لیکن آج اونج نہیں پیا دی جی میں ٹور کے دروازے تے ویندہ میں دروازہ کھلے دی آئی تے تیرے نہ لیندہ بوسا لیندی آئی میں ڈا سونا اللہ میری دی کیڑی حالتوں سے اتھے پرانے بزرگ ذاکری کو وین کر دے ہوں دی آئینا ویچ معاشر دے آئے وہ سین میڈی تے آسی حالت دے نالے ویچ جھولی حسین آئے وہ سناد دے پرزے اتے خون آلودہ والے اتے خون آلودہ والے جڑے سید بیٹھے منو معاف چکرے اتے خون آلودہ والے مر ویندہ کدیے وین نہ کردہ آدھا پیاں ایک ہاتھوں وچ چولا علی اصغر دا او سی تیر وی گل دے نالے رویں دی کڑی گالے تے شبیر دا گروہ شبیر دا کرتا آئے وہ مونڈے تے وہ جڑا کونی چو آدھا پیاں ایک ہاتھ وچ چولا علی اصغر دا ہو سی تیر وی گل دے نالے رویں دی کڑی گال تے شبیر دا کرتا آئے وہ مونڈے تے وہ جڑا خونی چو سی اگر میں 2 یا 2.25 منٹ مزید دے وہ اس میرے حصے دیاں کوکاں ہو آگئیاں معاشر دا میدان ہو سی ادو محمد دی ٹرسی ادو امام زمانہ کلو ممبر چھوٹ ویسی قریب آکے دادی دے قدمات ہاتھ لاکے ہاتھ بن کے آکسی دادی پوترے دی شاہی آئی کوئی زندگی جوڑ حکم چلا اچھا وین کر کے محمد دی کیڑی گل کر سی جے عسکری دا چانیا گیا ہے ایک حسرت تو چڑھا دے ایک محمل بے جن کے شام دے پاسے میں کو زینب دیئے مگوا دے اچھا وین کر کے آکسی ساڑھا سانجا دکھ کر لبیا جی وین ساڑھا سانجا دکھ رو لبیا جی ساڑھا سانجا دکھ دربار دائے آوے درد ونڈاوے مادے تے نہیں رومن تو کوئی روکن والا چلے پر سے یار سیدو
میں بزرگا کول معافی منگ کے حوصلے نال کوئی سن کے مومن مر نہ جاوے مقصد یہ نہیں ہوندا لیکن بندہ مر بھی جاوے تے اکے جملے دا مل نہیں جو علی دیاں بیٹیاں مدینے چوں نکل پئیاں میں جنہ وینا واسطے محنت کی تھی 5 بیبیاں دا قافلہ بن سی سالار عیسیٰ دی ماں مریم ہو سی کیونکہ بطول دی نو بلاونا ہے 5 بیبیاں دا بابا جی قافلہ بن سی اتھیا سنجتھی علی دی قبر ہو سی پواندی آلے پسوں آکے کھڑ سی عیسیٰ دی ماں مریم ہاتھ بن کے آگ سی بطول دی قبر چھوڑ معاشر چمہ بلیں دی ودی آئی کوئی قیامت دا منظر ہو سی قبر چوں علی دی اچھا وین کر کے آگ سی اے مریم والیے معاشر کو وانج دے میڈا پیغام میرا دل یاد ہے آج اویں آواں جی میں ٹر کے گیام شام جی میں ٹر کے گیام شام بازار سجن دربار لگن ہوئے انجے بلوا آمیں بے دین شرابی آئے وہ پوچھ دا ہوئے دسو زینب کہنا بابا جی ادھا منٹ مزید کائنات دی ہر ہستی سن سی لیکن کربلا دے میدان جی میں حسین سن سی کمر تو ہی قبریں چوں باہر آسی ہاتھ بن کے آگ سی میڈا سونا اللہ میں توحید پیچھے اکبر دا سینہ دیتا میں توحید پیچھے قاسم دے ٹکڑے دیتے میں توحید پیچھے غازی دی لاش دے ٹکڑے دیتے میں توحید پیچھے اپنیاں بھیڑا دیاں چادرہ دیتیاں آج زندگی چو پہلی بار حسین حسرت پیا منگ دائی مانگ حسین کینی شاہ منگنا چانا ہے اللہ دے پاس مکاتب ہو کے اچھا بین کر کے آکسی جے زینب ونجنا ہے ہائے وہ معاشر ویچ آج کھول کے سر دے والے میرا سانگ دے سر اسوار کرو میں بھی ویدہ بھین دے نالے اچھا وین کر کے آکسی میں ڈی لاش رولے